بسم اللہ الرحمن الرحیم الحمد لله حمدا كثيرا طيبا مباركا فيه اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب زدني علما رب زدني عملا رب زدني فهما أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم وما أرسلناك إلا رحمة للعالمين ساڈے وچ کیڑا کوئی کمال رکھیا رب دیاں رحمتاں سنبھال رکھیا ذرا قریب قریب آؤ نا ذرا میرے نیڑے نیڑے ذرا خالی جڑی جگہ پر کرو نا آجو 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 ذرا نیڑے نیڑے مولانا فاروق عبداللہ صاحب نیڑے آن کے تو پھر نیڑے آنا ایتھے آؤ نا شاخت ساڈے وچ کیڑا کوئی کمال رکھیا ساڈے وچ کیڑا کوئی کمال رکھیا رب دیاں رحمتاں سنبھال رکھیا رب دیاں رحمتاں سنبھال رکھیا سیرے اودے دارے اتے انج رکھیے جویں نبی پاک دے بلال رکھیا رب دیاں رحمتاں سنبھال رکھیا دین اتوں جیڑا سب کچھ وار دیندا اے دین اتوں جیڑا سب کچھ وار دیندا اے اونوں رب کدے نہیں کنگال رکھیا رب دیاں رحمتاں سنبھال رکھیا امت لئی رب اگے امت لئی رب اگے روندے رہو کنا ساڈا سونے نے کنا ساڈا سونے نے خیال رکھیا رب دیاں رحمتاں سنبھال رکھیا ساڈے وچ کیڑا کوئی کمال رکھیا رب دیاں رحمتاں سنبھال رکھیا۔ میرے تو قبل
خطیب پاکستان ناظم تبلیغ اہل حدیث یوتھ فورس مولانا فاروق عبداللہ صاحب دا تسی خطاب سن لیا ہے، اور پیارے بھائی مبلغ اسلام خطیب پاکستان مولانا احمد یوسف صاحب دا بھی خطاب سنیا ہے، اور میرے تو پہلے متصل پہلے ایک چھوٹے بھائی نے بڑا خوبصورت خطاب فرمایا ہے۔ اللہ اس طالب علم دی صحت اندر، جوانی اندر، حافظے اندر اور علم اندر اللہ اضافہ فرمائے، اور قوت گویائی اندر بھی اللہ اضافہ فرمائے، شرح صدر فرمائے، دین دا دائی اور مبلغ بنائے۔ اور حاجی عطا اللہ صاحب ساڑھے بڑے پیارے دوست نے، جان لگے سی میں کہ حاجی صاحب انج نہیں ہو سکتا، مینوں بخار سی تے میں 3-4 گولیاں کھا کے آیا ہاں، تو تسی میرا بیان سنن تو بغیر ہی جاندے رہو، تو یاری تے نہ ہوئی پھر حاجی صاحب، کیوں حاجی صاحب؟ تو اس واسطے حاجی صاحب بیان سن کے انشاءاللہ جان گے۔ اج دا موضوع بڑا خوبصورت ہے، اسلام دین رحمت ہے۔ اللہ رب العزت دے 2 نام نے، الرحمن اور الرحیم۔ لفظ الرحمن جڑی اللہ دی صفت ہے، ایک قرآن اندر تقریباً 60 مرتبہ دے قریب آئی ہے، اور الرحیم جڑی ہے یہ تقریباً 100 دے قریب ہے۔ اللہ دی جڑی صفت الرحمن ہے، اس تو بعد اللہ دی کوئی اور صفت بیان نہیں ہوئی، صرف الرحیم ہی بیان ہوئی ہے۔ اور اللہ رب العزت نے ایک کتاب لکھی ہے اس مخلوق نو پیدا کرن تو پہلے، اور وہ دے اندر ایک عبارت اللہ نے لکھی ہے، ان رحمتی سبقت غضبی فہو مکتوب عندہ فوق العرش۔ وہ کتاب اللہ دے پاس عرش تے موجود ہے، جدے اندر ایک جملہ لکھا ہے کہ میری رحمت میرے غصے تو پہلے، میری رحمت میرے غضب تو سبقت لے گئی ہے۔ اس حدیث دا مطلب کی ہے، مفہوم کی ہے کہ اللہ رب العزت نے اپنے بندیاں دی طرف، بستیاں دی طرف، علاقیاں دی طرف، شہراں دی طرف اپنے نبی مبعوث فرمائی۔ اے اللہ دی رحمت سی۔ اے وقت گزردا گیا، پھر نبی عیسیٰ علیہ السلام تو بعد تقریباً 600 سال دا عرصہ کوئی پیغمبر نہیں آیا۔ اس دور نو فترۃ الرسل کہا جاندہ ہے، اور اے انتہائی تاریک دور سی، ظلمت اور بربریت نال بھریا ہوا دور سی۔ لوگ ایک گمراہی دے کنارے تے کھڑے سن۔ حالات اے سن، لوگ شرک کر دے، بتاں دی پوجا کر دے، قبراں نو سجدے کر دے، زنا، ڈاکہ، حرام کھوری، حتیٰ کہ اپنی اولاد نو بھی دفن کر دیا کرتے سن۔ شاعر ان جاندہ ہے، او لوکی پوج دے سن پہ حجرانو، کئی غجرانو، کئی شجرانو، اینا در در دیاں پجاریاں نو،
ایک در تے سونا جو کان آیا کائنات دا سونا امام آیا او جدے حسن دی جگ وچ تم پہ گئی کل نبیاں دا سلطان آیا کائنات دا بن کے امام آیا او بچیاں روندیاں تے کرلاندیاں نو گڑیاں وچ پورے آ جاندا سی اینا بے بس تے مظلوماں لئی سونا رحمت دا پیغام آیا کائنات دا سونا امام آیا او جدے حسن دی جگ وچ تم پہ گئی کل نبیاں دا سلطان آیا مسلمانوں ان رحمتی سبقت غضبی ایک قوم گمراہی دے گڑے تے کھڑی ہے رب العالمین دی رحمت سبقت لے گئی مسلمانوں چنیا ہویا انسان ایک چنی ہوئی حسینوں جن لوگ صادق اور امین آندے نے لوگ صادق اور امین ماندے سن بڑیاں بڑیاں معاملے اندر جدے کولوں فیصلے کروایا کردے سن رب العالمین نے مبعوث فرمایا وما ارسلناک الا رحمتا للعالمین اس رحمت تو آن تو پہلے لوگاں دے حالات کی سن لوگ قبراں دے پجارے شرک کرنے والے مسلمانوں ظلم و بربریت اندر دلدل اندر پھنسے ہوئے لوگ انہاں کو پوچھیا جاندا انہاں نو کیا جاندا تسی یہ کیوں کر دے ہو اے برائیاں کیوں کر دے ہو بت آگے کیوں چک دے ہو قبراں نو سجدے کیوں کر دے ہو دیگ پکا کے قبر تے لے جاندے ہو کیوں چک دے ہو جواب کی سی اللہ دا قرآن آندا ہے انا وجدنا آبا آنا على أمة وإنا على آثارهم مهتدون انہاں دا جواب اے ہوندا سی اسی اپنے آبا و اجداد نو کردیاں ویکھیا اے اج اس واسطے اسی یہ کردے پئے ہاں مسلمانوں اج دا مسلمان بھی اے بات آندا اے اے تے دین رحمت ہے نا اے تے دین بڑا آسان ہے نا جو مرضی کر دے رہو اللہ نے معاف کر دینا ہے نا اللہ غفور الرحیم ہے ہاں اللہ غفور الرحیم بھی ہے اسلام دین رحمت بھی ہے میرے پائی ذرا سوچنا غور کرنا ذرا فکر کرنا ہن تیرے پاس نور آ گیا مسلمانوں فکر کرو نا غور کرو نا اج دے مسلمان اور نہ کافراں اندر فرق کی رہ گیا اج دا مسلمان بھی اوہی کچھ کردا پیا ہے جڑا اس دور دا کافر کردا پیا سی اس دور دا کافر کردا سی اج دے مسلمان اور اس کافر دے درمیان فرق کی رہ گیا کوئی فرق نہیں رہ گیا ہاں ایک بات ضرور ہے مسلمانوں دو اللہ دا نور نہیں آیا سی قد جاءکم من اللہ نور و کتاب مبین او پیغمبر نہیں آیا سی جس پیغمبر دے شان وے وما ارسلناک الا رحمتا للعالمین اللہ دے وحی نہیں آئی سی قرآن و سنت نہیں آئے سن اور قرآن و سنت بھی آگئے اللہ دے طرف ہدایت بھی آگئی رہنمائی بھی آگئی اللہ دے طرف رحمت بھی آگئی مسلمانوں دے آن دے باوجود تو باز نہ آیا تو ٹلیا نہ تو واپس نہ پلٹیا تیرے کیویں بخشش ہو سکتی اللہ اکبر کبیرہ حالانکہ اس پیغمبر نے تے کوئی چیز چھپائی نہیں ہے ایک نکتہ بھی نہیں چھپایا ایک ایک چیز دس دیتی ہے ایک ایک چیز بیان کر دیتے میرے آقا علیہ السلام کے فرما دینے قد ترکتکم علی مثل البیضاء لیلہا کنہاریہا سوا او لوگوں میں ایسا دین لے کے آیا جدیاں راتاں اور دن برابر نے میرے نبی نے تے ایک نکتہ بھی نہیں چھپایا مسلمان میرے آقا علیہ السلام کے فرمان دے لیسا شیئن
युक़र्रिबुकुम इलल जन्नह इल्ला क़द अमरतुकुम बिही लैसा शैउन युक़र्रिबुकुम इलन नार इल्ला क़द नहैतुकुम अन्हु। मैं हर वो चीज़ बयान कर देते जिहड़ी जन्नत दे करीब करने वाली है, ओदा हुक्म भी दे देता। मैं हर वो चीज़ बयान कर देती जिहड़ी जहन्नम दे करीब कर दे, और वो तो रुकण दा भी हुक्म दे छड़िया ना। मुसलमानों इस वास्ते वो तेनू हदीसे शफात याद नहीं है, जदों सारियां कौमां जदों सारियां उम्मतां कट्ठियां होके नबी आदम अलैहिस्सलाम दे पास जाणगियां, अल्लाह कोलों सिफारिश करो ना, वो की कहणगे नबी आदम अलैहिस्सलाम फिर इब्राहीम अलैहिस्सलाम दे पास जाणगे। मुसलमानों इस तो बाद मूसा अलैहिस्सलाम दे पास, ईसा अलैहिस्सलाम दे पास, सारे नबी के जवाब देंगे इन्ना रब्बे कद ग़ज़िबल यौम ग़ज़बन लम यग़ज़ब क़ब्लहु मिस्लहु वला यग़ज़बु बअदहु मिस्लहु। आज साडा रब इतना गुस्से अंदर है, इस तो पहले इन्ना रब गुस्से अंदर आया ही नहीं, ना बाद अंदर कदे आएगा। इस वास्ते मुसलमानों ए नबी रहमत आएगा, ए रहमत नबी रहमत आ गया है ना, एदी इताअत करनी पैगी। अल्लाह दी रहमत तेरी मुस्तहिक बन जाएगी, अल्लाह दी रहमत दा हकदार बन जाएगा, मुस्तहिक बन जाएगा ना। मुसलमानों ए दीन रहमत है ना। मिसाल सुनो ना, अबू हुरैरा रज़ियल्लाहु तआला अन्हु हदीस दे रावी ने नबियां दे सरदार अलैहिस्सलाम ने फरमाया, जेड़ा बंदा किसी मुसलमान दा जनाजा अदा कर दे, जनाजा पढ़ दे, उन्होंने रब्बुल आलमीन एक क़िराअत सवाब अता करदा है। जेड़ा तदफीन भी करन जांदा है, कब्र ते जाके दुआ भी मंगदा है, दफन भी करके आंदा है, रब्बुल आलमीन उन्होंने 2 क़िराअत सवाब अता कर देंदे ने। एक क़िराअत की चीज़ है कोई पता नहीं। ओ मुसलमानों सब तो छोटा क़िराअत जेड़ा है वो की है, सुनना मेरे आका अलैहिस्सलाम ने की फरमाया, असग़रुहुमा मिस्लु उहुद। जड़ा छोटा क़िराअत है, जड़ा छोटा क़िराअत है वो उहुद पहाड़ दे बराबर है। उहुद पहाड़ 4-5 किलोमीटर लंबा है ना। और मुसलमानों ऊपर नो वेखिए बंदे ने सिर ते टोपी पाई हुई, टोपी गिर जाती है। अल्लाह अकबर कबीरा है, दीने रहमत है, अल्लाह दी छोटा जिहा अमल है, अल्लाह ने किस तरह अपनी रहमत दे नाल नवाज दिता। और लम्हा दा अमल अल्लाह अपनी रहमत दे नाल नवाज देंदा है। मेरे आका अलैहिस्सलाम के फरमांदे ने, जदों कारी आमीन कवे तुसी भी आमीन कहो, जिहदी आमीन फरिश्तियां दी आमीन नाल मिल गए, क्योंकि जदों इमाम आमीन आंदा है फरिश्ते भी आमीन आंदे ने। जिहदी आमीन फरिश्तियां दी आमीन दे नाल मिल गई ना, अल्लाह अकबर कबीरा, रब्बुल आलमीन ओदे सारे गुनाहां नूं माफ़ कर देगा। आमीन कहनी किवें? अपने इमाम दे मुताबिक नहीं, अपने मुर्शद दे पिछे लग के नहीं, अपने मजहब दे मुताबिक नहीं। आमीन ओवें कहनी है जिवें मेरे आका अलैहिस्सलाम ने आमीन आखी है। कि अंदाज सी मेरे नबी अलैहिस्सलाम दा, नबियां दे सरदार अलैहिस्सलाम दा अंदाज सुनना। रफ़ा सौतहु रफ़ा बिहा सौतहु मद्दा बिहा सौतहु। मेरे आका अलैहिस्सलाम जदों आमीन कहंदे आप दी आवाज़ भी बुलंद हो जाया करदे से, आप अपनी आवाज़ नूं खिंचिया भी करदे सन। सहाबा भी आमीन आंदे, हालांकि मस्जिद खजूरां दे पत्तियां दी सी ना, खजूरां दे तणियां दी बनी हुई सी ना। मुसलमानों इस दे बावजूद मस्जिद नबी आमीन कहण दे नाल सारे गूंज जाया करदे सी। एक लम्हे दा अमल है, रब्बुल आलमीन गुफिर लहू मा तक़द्दम मिन ज़म्बि, रब्बुल आलमीन तेरे सारे गुनाहां नूं माफ़ कर देगा। मुसलमानों सूरत फातिहा वाली मिसाल सुनना। हालांकि सूरत फातिहा नूं तो सूरत फातिहा पढ़ना नहीं है, क्योंकि मेरे इमाम ने नहीं पढ़े, मेरे उस्ताद ने नहीं पढ़े, मेरे मजहब अंदर पढ़नी जायज़ है। ए ना क्या कर, मेरे आका अलैहिस्सलाम के फरमांदे ने, जड़ा बंदा सूरत फातिहा पढ़दा है नमाज अंदर, सूरत फातिहा ते ऐसी सूरत है जिस सूरत के जरिए बंदा अपने रब नाल गल्लां करदा है, अपने रब नाल
اپنے رب نال مناجات کر دے. اے سورت فاتحہ نو رب العالمین نے اپنے اور بندے دے درمیان تقسیم کر دیتا ہے. بندہ اپنے رب دے نال مکالمہ کر دے. جدو بندہ آندا ہے الحمدللہ رب العالمین, عرش والا رحمان بندے دے بات دا جواب دیندا ہے حمیدانی عبدے, او میرے فرشتے ہو میرا بندہ میریاں تعریفاں پیا کردا ہے. اللہ اکبر کبیرہ. جدو بندہ آندا ہے الرحمن الرحیم, عرش والا رحمان جواب دیندا ہے اسنا علی عبدے, او میرے فرشتے ہو ویکھو نا میرا بندہ میریاں ثناواں پیا بیان کردا ہے. جدو بندہ آندا ہے ایاک نعبد و ایاک نستعین, عرش والا رحمان فرماندا ہے مجدنی عبدے, او میرے فرشتے ہو ویکھو نا میرا بندہ میری بزرگی بیان پیا کردا ہے. جدو بندہ آندا ہے ایاک نعبد و ایاک نستعین, اے اللہ اسی عبادت بھی تیری کرنے آپ, اے اللہ مدد بھی تیرے کو طلب کرنے آپ. عرش والا رحمان کی آندا ہے والے عبدی ما سالا, ہاں میرے بندے تیرا اے عقیدہ ہونا چاہیے سی, تیرا اے نظریہ ہونا چاہیے سی. ہاں جو تو میرے کو سوال کرے گا, جو تو میرے کو منگے گا نماز اندر یا نماز تو بعد میں سب کو جی عطا کر دیاں گا, میں سب کو جی دے دیاں گا. اگے بندہ دعاواں کر دے, اگے بندہ اپنے رب کو منگ دے اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین آمین. اے اللہ مینوں صراط مستقیم دے دے. اے اللہ اپنے انعام یافتہ بندیاں دا رستہ وکھا دے. اور مسلمانوں رام یافتہ انعام یافتہ بندے کیڑے نے؟ مع النبیین والصدیقین والشہداء والصالحین. اگے بندہ کی آندا غیر المغضوب علیہم ولا الضالین. اے اللہ مینوں گمراہ لوگاں تو بھی محفوظ فرما لے, جنہ لوگاں تے تیرا غضب ہویا انہاں کولوں بھی بچا لے. ایک کیڑے لوگ نے یہودی جنہ کولے علم تے موجود سی عمل کوئی نہیں سی, عیسائی جڑے عمل تے بڑا کر دے سن لیکن علم کوئی نہیں سی. مسلمانوں رب العالمین کی فرماندہ والے عبد, ہاں میرے بندے, ہاں میرے بندے میں تیریاں دعاواں قبول فرما لیاں نے. والے عبد ما سالا, ہاں میرے بندے تیرے واسطے جو تو منگے گا سوال کرنا ہے میرے بندے تیرے واسطے. مسلمانوں اے رحمت کدوں ملے گے؟ اسلام دین رحمت ہے. تو رحمت دا مستحق کدوں بنے گا, حقدار کدوں بنے گا؟ جدو کائنات دے امام دی اطاعت کریں گا. اللہ اکبر کبیرہ. مسلمانوں سنو سنو نا, اللہ نے بڑے انعام رکھے نے. جڑا بندہ نبیاں دے سردار علیہ الصلوۃ والسلام دے اطاعت کر دے, فرما برداری کر دے, اللہ دا قرآن سننا وَلَوْ أَنَّهُمْ فَعَلُوا مَا يُوعَظُونَ بِهِ لَكَانَ خَيْرًا لَهُمْ وَأَشَدَّ تَثْبِيتًا. اللہ کی فرمان نے او میرے بندے ہو, جیڑا بندہ میرے نبی دی اطاعت کرے گا, نبی رحمت دی اطاعت کرے گا, میں انہوں ہر طرح دی بھلائی عطا کر دیاں گا, میں انہوں ہر طرح دی بھلائی دے دیاں گا. وَاشَدَّ تَثْبِيتًا, میدان جہاد اندر ثابت قدمی عطا کر دیاں گا. مسلمانانو جہاد دے میدان اندر اودوں ہی شکست ہوندی ہے جدو عرش والا رحمان ناراض ہوئے. حالانکہ میدان جہاد اندر مسلمانانو شکست نہیں ہو سکتی. پھر آقا علیہ الصلوۃ والسلام کے فرمان نے 12,000 او اگر مسلمانہ دی تعداد 12,000 ہوئے, دور جڑا مرضی ہوئے, صحابہ دا دور ہوئے, صحابہ دا دور ہوئے, تابعین دا دور ہوئے, تبع تابعین دا دور ہوئے, محدثین دا دور ہوئے, فقہاء دا دور ہوئے, ائمہ دین دا دور ہوئے, آج دا دور ہوئے, اگر مسلمانہ دی تعداد 12,000 ہے, کدے بھی مسلمانہ نو شکست نہیں ہو سکتی.
لیکن اج مسلمان مغلوب کیوں نے؟ اج مسلمان زیر کیوں نے؟ اج مسلماناں تے ظالم ظلم کیوں کر دے پے نے؟ اگے نبیاں دے سردار علیہ الصلوۃ والسلام نے دو شرطاں بھی بیان کیتیاں، فصبروا، اگر مسلمان صبر کرنے والے نے، اگر مسلمان اندر صبر جیسی صفت موجود ہے، خوبی موجود ہے، دوسری بات میرے نبی علیہ الصلوۃ والسلام نے کڑی بیان فرمائی، فصدقوا، اگر مسلمان سچا ہے، مسلمان دا تعلق اللہ دی ذات نال سچا ہے، ساڈا تعلق اللہ دی ذات نال سچا ہے یا نہیں؟ میں اپنا جائزہ لے لواں، تسی بھی اپنا جائزہ لے لو۔ اگر اللہ دی ذات نال بندے دا تعلق سچا ہے، بندہ نبیاں دے سردار علیہ الصلوۃ والسلام دی اطاعت اندر سچا ہے، محبت اندر سچا ہے، بندہ مشن جہاد اندر سچا ہے، بندہ کردار اندر سچا ہے، بندہ گفتار اندر سچا ہے، سچائی بندے دا نصب العین بن گئے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے کدے بھی رب العالمین مسلماناں نو مغلوب نہیں کرے گا۔ اللہ اکبر کبیرہ، کدے بھی مسلماناں نو کافر ہرا نہیں سکدے، مات نہیں دے سکدے۔ اگر یہ دو خوبیاں موجود نے، 12,000 تعداد بھی موجود ہے، آج ساڑھی تعداد کتنی ہے؟ مسلمانوں اگر اللہ دے نبی دی اطاعت کرو گے، فرما برداری کرو گے، اللہ کثرت دی خیر بھی عطا فرمائے گا، خیر کثیر بھی عطا فرمائے گا۔ میدان اندر جہاد دے میدان اندر رب العالمین ثابت قدمی بھی عطا فرمائے گا۔ قرآن دا اگلا مقام کی ہے مسلمانوں، واشد تثبیتا وَإِذًا لَآتَيْنَاهُم مِّن لَّدُنَّا أَجْرًا عَظِيمًا۔ اللہ رب العزت اجر عظیم دے نال نوازے گا اگر تو نبیاں دے سردار دی اطاعت کرے گا، فرما برداری کرے گا۔ سننا عبداللہ بن رواحہ رضی اللہ تعالیٰ عنہ دا قصہ بڑا معروف ہے۔ انہاں نو امیر بنایا، ایک لشکر نو روانہ کر دیتا جمعہ دا دن سینا۔ عبداللہ بن رواحہ رضی اللہ تعالیٰ عنہ نے سوچیا جمعہ دا دن میں نبیاں دے سردار علیہ الصلوۃ والسلام دے پیچھے جمعہ پڑھ لواں گا۔ اللہ اکبر کبیرہ، باقی ساتھیاں نو روانہ کر دیتا، خود نہ گئے۔ او غور کرنا، فکر کرنا لاہوریا تو جو فرمانا میں کی کہن لگا وا، نبیاں دے سردار علیہ الصلوۃ والسلام دے اطاعت دی اہمیت سننا، فرما برداری دی اہمیت سننا۔ عبداللہ بن رواحہ نہ گئے، باقی سارے صحابہ چلے گئے۔ نبیاں دے سردار علیہ الصلوۃ والسلام جمعہ پڑھان واسطے تشریف لے آئے، کی ویکھیا عبداللہ بن رواحہ سامنے موجود نے، گئے نہیں۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا عبداللہ تو گیا نہیں ہے؟ فرمایا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جی جہاد دا سفر ہے، کوئی پتہ نہیں واپس آنا سے یا نہیں آنا سے، میں سوچیا تواڈے پیچھے جمعہ پڑھ لواں، نالے میرے کول سواری موجود ہے، میں اپنے ساتھیاں نوں بھی مل جاواں گا، تواڈے پیچھے جمعے دی نماز بھی ادا ہو جائے گی، تواڈی بات تے بھی عمل بھی ہو جائے گا۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے کی فرمایا، لو انفقت ما فی الارض جميعا، او میرے پیارے صحابی عبداللہ، اگر رب العالمین تینوں ساری کائنات دا مالک بنا دے، دنیا دیاں ساریاں نعمتاں دا مالک بنا دے، تو ساریاں نعمتاں خرچ کر کے اللہ کو او اجر نہیں پا سکدا جڑے تیرے ساتھی جڑے تیرے دوست میرے ایک جملے تے عمل کر کے جڑا اللہ کو اجر پا گئے نے، تو اس اجر نو حاصل نہیں کر سکدا، تو اس اجر نو پا نہیں سکدا۔ وَإِذًا لَآتَيْنَاهُم مِّن لَّدُنَّا أَجْرًا عَظِيمًا وَلَهَدَيْنَاهُمْ صِرَاطًا مُّسْتَقِيمًا۔ رب العالمین تینوں ثابت قدمی عطا کر دے گا اگر تو نبیاں دے سردار علیہ الصلوۃ والسلام دے اطاعت کرے گا۔
فرما برداری کرے گا صراط مستقیم تے رب العالمین پکیاں کر دے گا، صراط مستقیم تے اللہ گامزن فرما دے گا۔ پھر آقا علیہ الصلوۃ والسلام کی فرمان دے دے ان القلوب بین اصبعین من اصابع اللہ یقلبها کیف یشاء، بندے دا دل اللہ دیاں دو انگلیاں دے درمیان رب العالمین جدر چاہے پھیر دے وے۔ اگر تو اللہ دے نبی دی اطاعت کرے گا، فرما برداری کرے گا، رب العالمین تیرے دل نو صراط مستقیم تے پکیاں کر دے گا۔ مسلمانوں دین رحمتنا وما ارسلناک الا رحمتا للعالمین، لیکن گل ادوں بنے گی جدو اطاعت کرو گے، پیار کرو گے۔ کر لو سارے نبی نال پیار، بن جو جنت دے حقدار۔ ادھر ادھر کدھرے نہ جاؤ، ادھر ادھر کدھرے نہ جاؤ، اے خو یارو چنگا بپار۔ اللہم صلی علی سیدنا محمد، اللہم صلی علی سیدنا محمد۔ آیا سب نالوں پچھو پہلے جنت جائے گا، پہ کے سونا سجدے چ رب نو منائے گا۔ پانی حوض کوثر سانو ہتھیوں پلائے گا، انشاءاللہ کہہ دیو پانی حوض کوثر سانو ہتھیوں پلائے گا۔ جدیاں گلاں اسیں کر دے، پانی حوض کوثر سانو ہتھیوں پلائے گا۔ رحمت بنیا دنیا دے لئی، رحمت سارے دنیا دے لئی، نالے او غم خار۔ کر لو سارے نبی نال پیار، بن جو جنت دے حقدار۔ ادھر ادھر کدھرے نہ جاؤ، اے خو یارو چنگا بپار۔ اللہم صلی علی سیدنا محمد، اللہم صلی علی سیدنا محمد۔ کھول کے قرآن ویخ شان میرے پیر دا، کی شان میرے پیر دا قرآن سننا۔ وما ارسلناک الا رحمتا للعالمین۔ نعرہ تکبیر، عظمت مصطفیٰ، شان قرآن، حضرت مولانا اعظم متولی صاحب۔ لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم۔ او کھول کے قرآن ویخ شان میرے پیر دا، نبیاں دے وچوں جو موتی ہے اخیر دا۔ جدیاں گلاں اسیغا کر دے، جدیاں گلاں اسیغا کر دے، او میرے مدنی سرکار۔ کر لو سارے نبی نال پیار، بن جو جنت دے حقدار۔ ادھر ادھر کدھرے نہ جاؤ، اے خو یارو چنگا بپار۔ اللہم صلی علی سیدنا محمد۔ اے دین رحمت نا سن مسلمانوں، نبیاں دے سردار علیہ السلام کے فرمان دینے، اذا احسن احدکم اسلامہ، جڑے بندے نے اپنا اسلام اچھا کر لیا، اپنے اسلام نو سنوار لیا، اپنا اسلام بہترین کر لیا۔ اسلام تینہ چیزاں نال بہترین ہوئے گا، تینہ چیزاں دے نال اسلام درست ہوئے گا۔ اللہ اکبر کبیرہ۔ تین چیزاں کی نے تیرے عقیدے اندر چول نہیں ہونی چاہیے دے۔ اللہ اکبر کبیرہ۔ تیری توحید اندر ایک سوئی دے ناکے دے برابر بے شرک نہیں ہونا چاہیے دا۔ اللہ اکبر کبیرہ۔ تو نبیاں دے سردار علیہ السلام
دی اطاعت کرنے والا ہوئے، تیری زندگی دا ہر ایک عمل اخلاص سے ہوئے نا، تیری زندگی دے ہر ایک عمل دے بنیاد اخلاص ہوئے گا، اخلاص ہونا چاہیے۔ اگر تیری زندگی دے ہر ایک عمل دے بنیاد اخلاص ہوئے گا، تیرا اسلام بہترین ہو جائے گا۔ اگر تین شرطاں تیرے اسلام اندر موجود ہون گیا، تیرا اسلام بہترین ہوئے گا۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے دے جڑا بندہ اپنے اسلام نو بہترین کر لیندے، کلو حسنت، اسلام نو بہترین کرن تو بعد پھر کوئی بھی نیکی کر دے، نیکی بڑی ہوئے نیکی چھوٹی ہوئے، کوئی بھی نیکی کر دے، عرش والا رحمان کے فرماندہ تکتب بہا بعشر امثالہا الی 700 ضعف۔ اے دے ایک نیکی میرے بندے نے کیتی ہے، ایک اس بندے دا اسلام بڑا خوبصورت ہے، اس بندے دا دین بڑا خوبصورت ہے، اے بندے دا عقیدہ بڑا سچا ہے، عقیدے دا اے بندہ بڑا اچھا ہے، بڑا پکا ہے، دے عقیدے اندر چول کوئی نہیں گنا، اے اطاعت گزار بھی ہے نا، اے کائنات دا امام دا پکا تے سچا مرید ہے نا، منن والا ہے نا، مطیع ہے نا، اللہ اکبر کبیرہ، ہر ایک عمل نو اخلاص دے نال کرنے والا ہے۔ رب العالمین کی فرماندا ہے میرے فرشتے ہوئے دے ایک نیکی نو 700 نیکیاں بنا دیو، اللہ اکبر کبیرہ۔ حج ایک کیتا ہے 700 حج بنا دیو، نماز ایک پڑھیے دین رحمت ہے نا، 700 نمازاں بنا دیو، عمرہ ایک کیتا ہے 700 عمرے بنا دیو، صدقہ ایک کیتا ہے 700 صدقے بنا دیو۔ ایک کھجور صدقہ کرے گا احد پہاڑ دے برابر اجر ملے گا، اللہ اکبر کبیرہ۔ ایک کھجور صدقہ کہتے ہیں، اے دین رحمت ہے نا، اسلام دین رحمت ہے نا، 700 احد پہاڑ بنا دیو نا، او میزان نو لگایا جائے گا، جدو میزان اندر 700 احد پہاڑ رکھے جان گے، اللہ کتنا اجر عطا فرمائے گا، اللہ کتنا نوازے گا۔ حاجی عبدالرؤف صاحب میرے سامنے بیٹھے نے، اللہ صحت والی زندگی عطا کر دے، اللہ اکبر کبیرہ، ہر واری ساڑے خدمت کر دے، کھانا بنا دے، بڑیاں محبتاں نال میرے نال بڑا پیار کر دے، دعا کرو اللہ صحت والی لمبے زندگی عطا کر دے وے۔ اور مسلمانوں اس صدقے نو چھوٹا نہ سمجھا کر، اگر تیرا اسلام بہترین ہے اللہ تینوں بڑا نوازے گا، اے دے برعکس مسلمانوں تو گناہ کرنا ہے، رب العالمین کی آندہ ہے، او میرے فرشتے ایک کی گناہ لکھنا ہے، رب العالمین فرماندہ ٹھہر جو ذرا، اللہ اکبر کبیرہ، اللہ انتظار کر دے، اللہ ویٹ کر دے بندے دا، ہو سکتا ہے میرا بندہ پلٹے آئے واپس آ جائے، میرے بندے نو حیا آ جائے، میرے بندے نو احساس ہو جائے، میرا بندہ اپنی غلطی تے شرمندہ تے نادم ہو جائے، رب العالمین فرماندہ ہے میرے فرشتے او بھی نہ لکھو، اللہ اکبر کبیرہ۔ اے دین اسلام دین رحمت نا، او سننا اگے سننا، ایک نماز پڑھنا ہے جماعت نال پڑھیں گا 27 نمازاں اللہ عطا کر دے گا، مسجد نبوی اندر جا کے پڑھیں گا اللہ 1000 نماز دا ثواب دے گا، او بیت اللہ اندر جا کے پڑھیں گا اللہ 1,00,000 نماز دا ثواب عطا کرے گا۔ پھر انج کیوں نہ کہہ دیا میرے سونے ربا وے ساڈا کعبے جان نجے کردا، پی پی کے زم زم پانی سینے ٹھنڈا پان نجے کردا، میرے سوڑے ربا وے تیرے کعبے جان نجے کردا۔ مدت ہو گئے سکدیاں سکدیاں عمر گزر گئے، بڑے قسمتاں والے او لوگ نے جیڑے تو تھے بلائے، او کالے غلاف نو سینے لا کے ٹھنڈا پان نو جی کردا، او میرے سونے ربا وے تیرے کعبے جان نو جی کردا۔ پھر انج بھی کہہ دیا نال مکے تے مدینے دے کیا بات نرالے، او جتے ٹر دریا لوگو، او جتے ٹر دریا لوگو کونین دوالے، مکے تے مدینے دے کیا بات نرالے، مکے دیوں نی گلیوں
سونے دیو نی ڈلیو تسی رج رج تکے آئے جد کملی کالے مکے تے مدینے دے کیا بات نرالے مکہ شہر نرالا اے مدینہ برکت والا اے اللہ سب نو وکھا دے وے اللہ انہاں نوجوان بھائیاں نو بھی وکھا دے وے جڑے میرے کھبی سائڈ تے بیٹھے نے او مکہ شہر نرالا اے مدینہ برکت والا اے انہاں دوواں شہراں دے ہر چیز نرالے مکے تے مدینے دے کیا شان نرالے صدیق عمر لوگو اے خوشبو والے پھل لوگو انہاں دوواں دے نال ستا اس گلشن دا مالے مکے تے مدینے دے کیا شان نرالے میرے آقا علیہ السلام دے پاس ایک عورت آئی نا دو بچے نال سننا ایک نو کندیاں تے اٹھایا ایک نو اٹھایا ہویا ہے دوسرے دی انگلے پکڑے میرے آقا علیہ السلام دی خدمت اندر حاضر ہوئے میرے آقا علیہ السلام کی فرماندے نے جدو عورت نو ویکھیا تے کی فرمایا حاملات والدات رحیمات لولا ما یأتین الى ازواجہن دخل مصلیاتہن الجنہ میرے آقا علیہ السلام نے عورت نو ویکھیا تے فرمایا کہ اے بچیاں نال محبتاں کرنے والیاں اے بچیاں دے نال پیار کرنے والیاں اے بچیاں نو پیدا کرنے والیاں اے بچیاں نو دودھ پلان والیاں اے نماز پڑھن والیاں عورتاں اگر انہاں اندر ایک کوالٹی موجود ہوئے ایک خوبی موجود ہوئے اپنے شوہر دی نافرمانی نہ کرن رب العالمین انہاں نو جنت عطا کر دے گا اے دین رحمت نا مسلمانوں اے دے برعکس اگر تو اللہ دی رحمت تو فائدہ نہیں اٹھائے گا نبیاں دے سردار علیہ السلام دے اطاعت نہیں کرے گا پھر غضب والا معاملہ بھی سن لینا میرے آقا علیہ السلام کے فرماندے نے اللہ دا قرآن آندہ ہے فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ اگر تو اللہ دے نبی علیہ السلام دی نافرمانی کرے گا رب العالمین تینوں دو عذاب نازل کرے گا دو عذاب اندر مبتلا کر دے گا مسلمانوں دنیا دا عذاب کی اللہ آزمائشاں والی زندگی تیرا مقدر بنا دے گا تیری ساری زندگی آزمائشاں والی فتنیاں والی بن جائے گی آخرت دا عذاب تے بڑا دردناک ہے بڑا خطرناک ہے انہوں کیڑا برداشت کرے گا اے دین رحمت اینا ہون دی عورت دے فضیلت سنی نا لیکن اے دے برعکس مسلمانوں چڑی عورت شوہر دی نافرمانی کرنے والی لان تان کرنے والی ہے میرے آقا علیہ السلام نے فرمایا اے عورت جہنم اندر جائے گی نا اللہ نے 4 نکاح تیرے واسطے حلال کر دیتے جائز نے لیکن دے برعکس تو حرام کاری کردہ پھرنا زنا کردہ پھرنا ہے تینوں پتھر مار مار کے رجم کر دیتا جائے گا نا او 5 نمازاں اللہ نے دن اندر فرض کیتیاں نے فجر پر زور تک جتنا مرضی مال کمانا زور پر فجر پر جتنا مرضی زور تک کمانا زور پر عصر تک اتنا مرضی کمانا پھر عصر دی نماز پڑھنوا سے آ جا مغرب تک جتنا مرضی کمانا صبح پھر اٹھ کے کمانوا سے جانا لیکن اس دے باوجود تو حرام کماندہ پہ آئے نا سود کھاندہ پہ آئے نا سودی کاروبار کردہ پہ آئے نا قیامت والے دن رب العالمین فرمائے گا میرے بندے اسلحہ پکڑ لینا ہتھیار پکڑ لینا میرے نال جنگوا سے تیار ہو جانا اے دین رحمت نا مسلمانوں اللہ اکبر کبیرہ بندے کو گناہ ہوئے جاندے نے پریشانیاں آئی جاندے نے بندے نو گناہ ہو جاندے غلطیاں ہو جاندیاں انسان نا لیکن رب العالمین کی فرماندہ ہے او میرے بندے تو اپنی سرزمین اس زمین نو اپنے گناہاں دے نال بھر کے لے آنا
تیرے گناہاں والا ٹیلا آسمان نو پہنچ جائے، تیرے گناہاں دی چھت آسمان دی چھت نہ لگ جائے، تیرے گناہاں دا ٹیر آسمان دی چھت نہ لگ جائے، اگر تیری بنیاد پکی ہے موحد نات میرے کو معافی منگے گا، میں سارے گناہ ہی تیرے معاف کر دیاں گا۔ اللہ اکبر کبیرہ، دین تے دین رحمت نات تینوں بیماری لگ جائے، رب العالمین تیری بیماری دی وجہ تو گناہ معاف کر دیں دے۔ حدیث سننا صحیح مسلم اندر میرے آقا علیہ الصلوۃ والسلام نے کی فرمایا، ما یصیب المسلم من نصب ولا وصب ولا غم ولا غم حتی الشوکۃ حتی الشوکہ، میرے آقا علیہ الصلوۃ والسلام کے فرما دینے بندے نے کوئی پریشانی آ گئی، غم آ گیا، کوئی بے چینی لاحق ہو گئی، بندہ حلال رزق تلاش کرن گیا، تھکاوٹ ہو گئی، حتیٰ کہ بندے دے پیر اندر ایک کانٹا بھی چبھ گیا، ایدی وجہ تو بھی رب العالمین بندے دے گناہاں نو معاف کر دیندے۔ وَلَا سقم، بخار چڑھ گیا، اس بخار دے وجہ تو بھی رب العالمین بندے دے گناہاں نو معاف کر دیندے۔ مسلمانوں ایک بندہ آیا نا میرے آقا علیہ الصلوۃ والسلام دے بعد، جڑا کہن لگا مینوں کدے بخار نہیں چڑھیا، آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اٹھ جانا، ساڈی مجلس تو چلا جانا، سانو تے بخار بھی چڑھدا ہے، اللہ شفا بھی عطا کر دیندا ہے، تیرا ساڈے نال کوئی تعلق نہیں، کیونکہ مومن نو آزمائش آئے، پریشانی آئے، بیماری آئے، رب العالمین مومن دے گناہ معاف کر دیندا ہے، کیونکہ دین دین رحمت ہے۔ ان الحسنات یذہبن السیئات، تیرے کو گناہ ہو گئے تو نیکیاں کرنیاں شروع کرتیاں، رب العالمین نے پھر بھی تیرے گناہاں نو معاف کر دیتا۔ انما الاعمال بالخواتیم، او تیرا آخری اعمال دا دار و مدار خاتمے تے، مسلمانوں تیرا آخری وقت ہے، تو پھر بھی کوئی اچھا جملہ ادا کر دیتا، زبان جو کو اچھی بول ادا کر دیتے، اے دین رحمت نا، اس اچھے بول دے وجہ تو رب العالمین پھر بھی تیرے گناہاں نو معاف کر دے گا، پھر بھی رب العالمین تیرے گناہاں نو معاف کر دیں دے۔ اے دین انسانہ واسطے بھی رحمت نا مسلمانوں، اے دین انسانہ واسطے بھی رحمت ہے، اے پیغمبر انسانہ واسطے بھی رحمت بن کے آئے، حوانہ واسطے بھی رحمت بن کے آئے، سارے کائنات واسطے رحمت بن کے آئے۔ وما ارسلناک الا رحمتا للعالمین۔ مسلمانوں دین کیویں رحمت ہے، سننا ایک عورت اپنے جسم دی نمائش کرنے والے، بے حیائی پھیلان والے، ناچ گانا کرنے والے عورت، انہیں ویکھیا کتا ہانپدا پیا ہے، کتے نو پیاس لگی ہے، اللہ اکبر کبیرہ، کنویں اندر اپنا موزہ اتاریا دوپٹے نال بن کے، کنویں چو پانی نکال کے کتے نو پلایا، انہیں اللہ دی مخلوق جانور تے رحم کی تانات، شفقت کی تینات، عرش والے رحمان وے دی رحم دلی اتنی پسند آئی، اے دی رحم دلی اتنی پسند آئی، اللہ اکبر کبیرہ، رب العالمین نے سارے گناہ بھی معاف کر دیتے، آن والی ساری زندگی تقوی تے مرتب کر دیتی۔ تو تے اپنے پرا تے رحم نہیں کرنا ہے، تو تے اپنی ہمشیرہ تے رحم نہیں کرنا ہے، تو تے اپنے والدین تے ترس نہیں کھانا ہے۔ ارحمو من فی الارض یرحمکم من فی السماء۔ اللہ اکبر کبیرہ، تو زمین تے رحم کرنا، شفقتاں کرنا، کیونکہ رحم دل بندے تے اللہ رحمتاں کر دینا، شفقتاں کر دینا، پیار کر دے، محبتاں کر دے اس بندے دے نالی۔ اللہ اکبر کبیرہ، عرش والا رحمان تیرے تے آسمان تو رحمتاں دی بارش برسا دے گا۔ اے تے کتے دا معاملہ ہے، اور بلی دا معاملہ بھی سن لینا۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام کی فرمان دے نے، میں معراج تے گیا، ایک عورت میں نو وخائی گئی جہنم اندر، میں پوچھا جبریل اے عورت جہنم اندر آ گئی ہے، وجہ کی ہے؟ جبریل امین علیہ الصلوۃ والسلام فرمان دے نے، سونیو اس عورت نے بلی تے ظلم کیتا، بلی تے ترس نہیں کھادا، بلی تے رحم نہیں کیتا، اس بلی دی وجہ تو یہ عورت جہنم اندر آ گئی ہے۔ بلی نے دا دودھ گرا دیتا ہوئے گا، کوئی نقصان کر دیتا ہوئے گا، انہیں بلی نو بند دیتا، بلی بھوکھی مر گئی، بلی پیاسی مر گئی، اس بلی دی وجہ تو یہ عورت جہنم دا بن گئی۔ اے دین تے دین رحمت دا مسلمانوں، وما
أرسلناك إلا رحمة للعالمين او میں اس تو چھوٹی چیز دی بات کر لینا او میں چڑیا دی بات کر لینا اللہ اکبر کبیرہ میرے آقا علیہ الصلوۃ والسلام ایک سفر اندر نے جہاد اندر نے صحابہ نال نے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے ایک چڑیا مسلمانوں ایک چڑیا میرے آقا علیہ الصلوۃ والسلام دے سر تے آ کے پھڑ پھڑان لگ پئی رحمت للعالمین پیغمبر سینا شفقتاں کرن والا پیغمبر سینا غمخوار پیغمبر سینا دکھیاں نو سینے لان والا پیغمبر سینا بڑا رحم دل میرا نبی سینا مسلمانوں چڑیا دا غم برداشت نہیں ہویا میرے نبی کو میرے نبی سمجھ گئے اے چڑیا نو کوئی پریشانی ہے پوچھیا میرے صحابہ معاملہ کیے ماجرا کیے قصہ کیے اے چڑیا کیوں پھڑ پھڑا رہی ہے ایک صحابی کہنے لگے سونیو اے چڑیا دا کونسلا نال ہی موجود ہے قریب ہے وے اس چڑیا نے آنڈے موجود سے آنڈے بڑے پیارے پیارے سننا آنڈے بڑے خوبصورت سی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جی میں آنڈے چرا لے آیا ہوا اس واسطے چڑیا پھڑ پھڑا رہی ہے اتنا رحمت للعالمین پیغمبر اوے او دی نافرمانی کرنا ہے شرم کریا کر حیا کریا کرنا او دا مطیع بن جانا فرما بردار بن جانا میرے نبی تو چڑیا دا غم برداشت نہیں ہویا دکھ برداشت نہیں ہویا فرمایا میرے صحابی واپس رکھ کے آنا وما ارسلناک الا رحمت للعالمین اس واسطے میرے آقا علیہ السلام نے فرمایا من لم یرحم صغیرنا ومن لم یوکر کبیرنا او جڑا چھوٹیاں نال شفقتاں نہیں کردا بڑیاں دا احترام نہیں کردا ادب نہیں کردا او دا میرے نال کوئی تعلق نہیں میرے آقا علیہ السلام نے شفقتاں سکھائیاں پھر انج کیوں نہ کہہ دیں او سارے جگ دے معلم میرے مصطفیٰ جنہ پتھراں نو کلمہ پڑھا چھوڑے او سارے جگ دے معلم میرے مصطفیٰ جنہ پتھراں نو کلمہ پڑھا چھوڑے رب دی جنت نو راستہ ہے جاندا کیڑا ساڈے مرشد نے سانو وکھا چھوڑے او رب دی جنت نو راستہ ہے جاندا کیڑا ساڈے مرشد نے سانو وکھا چھوڑے او دی تعلیم دا ہے او دی تعلیم دا ہے اثر دوستو اے جو صدیق بنیا ابو بکر دوستو او دی تعلیم دا ہے اثر دوستو اے جو صدیق بنیا ابو بکر دوستو سارا کنبہ قبیلہ دینار و زر سارا کنبہ قبیلہ دینار و زر سونے مدنی تو جس نے لٹا چھوڑے سارے جگ دے معلم میرے مصطفیٰ جنہ پتھرانو کلمہ پڑھا چھوڑے سارے جھگڑے تیروں لے غوثاں کی غل سارے جھگڑے تیروں لے حسن کی غل سوڑے مدنی دسائیں ہے ایک ایک گل حق و باطل دا جھگڑا جو اج ہے پیا حق و باطل دا جھگڑا جو اج ہے پیا سوڑے مدنی ازل تو مکا چھوڑے سارے جگ دے معلم میرے مصطفیٰ جنہ پتھرانو کلمہ پڑھا چھوڑے بڑا پیارا جملہ توجہ فرماؤ رب دا قرآن پڑھ پڑھ گا کتاب رب دا قرآن پڑھ پڑھ گا کتاب
او دی وحدانیت دا ہے کیتا اعلان جیڑے خجران تے شجران نو سے پوج دے او جیڑے خجران تے شجران نو سے پوج دے سونے ایک رب دے در تے جھکا چھوڑے آئے سارے جگ دے معلم میرے مصطفیٰ جنہ پتھرانو کلمہ پڑا چھوڑے آئے وما ارسلناک الا رحمتا للعالمین آخری گفتگو رہ گئی مسلمانوں آخری باتیں رہ گئی دے او ایتے جانور بلے دی بات سن لئی او کتے دی بات سن لئی چڑیاں دی بات سن لئی ہن چونٹے دی بات بھی سن لینا حدیث صحیح البخاری اندر موجود ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے ایک نبی سفر تے روانہ ہوئے پڑاؤ ڈالیا نبی نے نبی اتھے ٹھہر گیا نا نبی نو ایک چونٹی نے کٹ لیا نبی نو تکلیف ہوئے نبی نے اس چونٹی نو اگ لگان دا حکم دے دیتا او چونٹیاں دی بستی نو اگ لگان دا حکم دے دیتا نبی دا انداز عرش والے نو پسند نہیں آیا عرش والے نو پسند نہیں آیا عرش والے رب نے فوراً اس پیغمبر تے وحی نازل کیتے او فرمایا میرے نبی تو چونٹیاں دے بستی نو جلا دیتا ہے تینوں نہیں پتا اے میری مخلوق جڑی چونٹیاں نے اے وی میرے تسبیح بیان کر دیاں نے اے وی کہہ دیاں نے سبحان اللہ الحمدللہ پھر میں انج بھی کہہ جاواں میں انج بھی عقیدہ سمجھا جاواں میں انج بھی عقیدے دی بات کر جاواں او بندیاں تمہیں کیا کرنا میں اپنے آپ نو بھی کہہ رہا ہاں تانوں بھی کہہ رہے ہیں اسی بھی اپنی عبادت بنا لیے سونے رب اگے سجدے پہ پہ کے اللہ اگے ٹہ ٹہ کے الحمدللہ کہہ کے کر شکر ادائے اللہ دے چوڑ پکے پہننا وہ بریانی آئی پئی ہے نا یہ ایک برکی کھانی ہے تو کی کہنا ہے الحمدللہ آئی صاحب کی کہنا ہے وہ بولو کی کہنا ہے مولانا فاروق عبداللہ صاحب نہیں بولے کی کہنا جی الحمدللہ اس واسطے توجہ نہ سن رب اگے سجدے پہ پہ کے اللہ اگے ٹہ ٹہ کے الحمدللہ کہہ کے کر شکر ادائے اللہ دے کر صفت ثنائی اللہ دے او مالک سب صداواں دا می بدل گرج خواواں دا او دیاں اوئی جان دے انہوں نہیں پتہ او دیاں اوئی جان دے خیراں کدے اندر نے بھلائیاں کدے اندر نے اے اللہ تیرے زمیندار بندیاں دیاں گندماں پکیاں اے اللہ فصلاں پاکیاں رحمت کرنا او دے اندر او دے اگے ہی صدا بلند کر سکنے ہاں انہوں ہی پکار سکنے ہاں او دے اگے ہی التجا کر سکنے ہاں او دے اگے ہی منت سماجت کر سکنے ہاں کیونکہ سب چیزاں دا مالک کون ہے بولو اور لاہور دے روشن ضمیروں بولو مالک کون ہے بات مکن لگی ہے بولو مالک کون ہے او مالک سب صداواں دا میں بدل گرج خواواں دا دکھاں غماں خوشیاں چاواں دا ہے رائے اللہ دے ہے رائے اللہ دے کر صفت ثنائے اللہ دے کیا خوب بناندا شکلاں جے کوئی مار نہیں سکدا نقلاں جے میں آ رہا سی نا گل یاد آ گئی کر دے ماں چھوٹا بھائیا فون کردا ہے بھائی جان مبارک ہوئے اللہ نے بھین کر بیٹا دیتا ہے میں کہا جی خیر مبارک تے اماں نال گل کیتی تے اماں دی پتر ڈاکٹر آندے سی بیٹی ہونی ہے تے اللہ نے دیتا کی بولو او بولو او کیا خوب بناندا شکلاں جے کوئی مار نہیں سکدا نقلاں جے
کیویں دماغ چ پوندا عقلاں جے ہے رائے رائے اللہ دے کر صفت ثنائے اللہ دے کر صفت ثنائے اللہ دے کیویں جھوٹیاں گلاں کر دے نے جے بابے چولیاں پردے نے او کیویں جھوٹیاں گلاں کر دے نے کیویں جھوٹیاں گلاں کر دے نے جی بابے چولیاں پردے نے آندے نے ساڈے ڈبے بیڑے تر دے نے کیویں قدر بھلائے اللہ دے ہے رائے رائے اللہ دے کر صفت ثنائے اللہ دے مسلمانوں دین انساناں واسطے بھی رحمت جانوراں واسطے بھی رحمت پرندیاں واسطے بھی رحمت حیواناں واسطے بھی رحمت وما ارسلناک الا رحمتا للعالمین اے رحمت دا مستحق بنے گا کدوں اے رحمت تیرے نصیب اندر کدوں آئے گی جدو رحمت للعالمین پیغمبر دے اطاعت کریں گا فرما برداری کریں گا تے گل مکا دیاں کر لو او گل مکا دیا مسلمانوں اطاعت کدوں ملے گی فرما برداری کدوں ملے گی اللہ اکبر کبیرہ کدوں ملے گی جب رسول کائنات صلی اللہ علیہ وسلم دے اطاعت کرے گا وَمَن يُطِعِ الرَّسُولَ فَقَدْ أَطَاعَ اللَّهَ وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ والشهداء والصالحين وحسن أولئك رفيقا میری گال کوئی سمجھ آئی ہے کہ اے دین دین رحمت ہے اے دین دین رحمت ہے اللہ سانو دین دا فہم نصیب فرمائے اللہ آج دے اس پروگرام نو اللہ قبول فرمائے تھوڑا بہنا قبول فرمائے بھائی عبدالحنان صاحب دوسرے میرے پیارے بھائی جان اللہ انہاں دا بھی آنا قبول فرمائے اللہ انہاں دیاں محنتاں کوششاں کافشاں قبول فرمائے معاونین رفقا دیاں محنتاں اللہ قبول فرمائے اللہ میرے حاجی صاحب دا بہنا بھی قبول فرمائے اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین من کل ذنب فاستغفروہ انہ